تے او دے نال ہی کھڑا ہونا. تے ابن عباس فرماندے نے اللہ دے نبی کھڑے ہو گئے, میں کھبے پاسے کھڑا ہو گیا. اللہ دے نبی نے ویکھیا کہ ابن عباس بچہ نماز پڑھ دا پر سجے کھلو گیا. اللہ کھبے کھلو گیا. اللہ میرے نبی علیہ السلام نے پچھوں دی او دے کان نو پکڑیا. حضور نے پچھوں دی, بخاری دی روایت ہے, حضور نے پچھوں دی پکڑ کے تے پچھوں دی لے آ کے انہوں دائیں طرف کیتا. پتہ لگیا امام تے ایک مقتدی ہوئے تے امام دے سجے پاسے مقتدی, امام دے سجے پاسے, او کھبے پاسے کھڑا سی. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے انہوں سجے پاسے کیتا. نماز پڑھی گئی. اللہ دے پیارے پیغمبر بھی آرام کرن لگ پے. تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے تے میں جے کیتا او جڑے پانی حضور نے وضو کیتا ایک لوٹا کول پیا سی, میں انہوں پانی دے نال بھر دیتا کہ اللہ دے نبی پھر اٹھن گے تے ضرورت پے گئی تے اللہ دے نبی استعمال کر لے. اللہ دے پیارے پیغمبر ایک وقت آیا پھر اٹھے رات نو, اسے رات نو پھر اٹھے تے حضرت ابن عباس فرماندے نے میں بھی اٹھ بیٹھا. پوچھیا اللہ دے نبی فرماندے نے اس کروے وچ پانی کنے ڈالے ہے؟ ابن عباس کہنے لگے سونے میں ڈالے ہے, میں ڈالے ہے. اللہ دے پیارے پیغمبر علیہ السلام نے تہجد ویلی دعا فرمائی, اللہم علمہ القرآن اللہم تفقہ فی الدین. یا اللہ ابن عباس نو قرآن دی سمجھ دے دے. اللہ اس بندے نو ابن عباس بچے نو یا اللہ علم نصیب فرما. میرے نبی دی دعا لگی. حضرت ابن عباس نو 12 سال دے ہوئے تے الحمدللہ مفسر قرآن بن گئے. 12 سال دے. اللہ اکبر. تو حضرت عمر رضی اللہ عنہ دا زمانہ ہے. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے نو کول بٹھانا, بچے نو کول بٹھانا. تے حضرت خالد بن ولید کہنے لگے جناب سانو تے کوئی سمجھ نہیں تو اڈی آندی. تنقید کرنے والے لوگ بھی بڑے ہوتے نا, یہ ذرا صبر نہیں کرتے کہ گل کوئی پوچھ ہی لئیے. تے کہنے لگے اے عمر جی نکے جے بچے نو کول بٹھا لیندے ہو, وڈے وڈے داڑیاں لے وڈے وڈے بزرگ جڑے نے انہاں نو اینا قریب نہیں بٹھاندے. بخاری دی روایت. حضرت عمر رضی اللہ تعالیٰ نے پھر مجلس ہوئی تے ابن عباس نو کول بٹھایا. میرے سونے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے دے صحابی حضرت عمر نے حضرت عبداللہ بن عباس نو بٹھایا. گلاں باتاں ہوندیاں رہی ہیں. پوچھیا بھئی سناؤ, میں ایک مسئلہ پوچھنا چاہنا ہے کہ سورہ نصر دا شان نزول کی ہے. کوئی دسے, کوئی دسے, کوئی دسے. اللہ تے حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ پوچھیا. حضرت عمر کہنے نے ابن عباس تسی دسو. کہنے لگے دی اندر میرے نبی صلی اللہ علیہ وسلم دی رحلت دا فرمایا گیا. حضور دی پوچھ دا, حضور دی موت دا یہ دی اندر اشارہ کیتا گیا. پتہ لگیا ساتھیو آ دیکھو حضرت عمر رضی اللہ عنہ کہنے لگے آ دیکھ لو بچے دا قرآن مجید دا علم, بچے دی علم فقاہت. اللہ اکبر کبیرہ. اسے واسطے حضرت عمر فرماندے نے میں انہوں کول بٹھانا. حضرت عمر رضی اللہ عنہ روایت دے راوی نے فرماندے نے اللہ دے نبی نے فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہا آخرین.
اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اس قوم نو بلند کر لیندے نے جو قرآن دے اتے عمل کرے اللہ اس بندے نو شانہ نصیب کر دیندے نے جنوں اللہ قرآن نصیب فرما دے وے تو میرے برادر ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویضع بہا آخرین وہ ساتھیوں ذرا غور فرماؤ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نے 12 سال دے بچے نو کس طرح عزتاں نصیب فرمائیاں کیونکہ قرآن دا حامل سی اللہ دے پیارے پیغمبر فرمانے خیرکم من تعلم القرآن وعلما وہ لوگوں توڑے چو بہتر ہو بندہ ہے جیڑا خود قرآن پڑھدا تے لوکاں نو قرآن پڑھاندا ہے میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من یرد اللہ خیرا یفقہہ فی الدین جس بندے دے نال اللہ پلے دا ارادہ کر لوے اس بندے نو اللہ اپنے دین دی سمجھ نصیب فرمایا کر دینے وہ دنیا میں معزز تھے اہل قرآن ہو کر ہم خوار ہوئے تارک قرآن ہو کر آدھر غور فرما انگریز دا دور ہے قرآن مجید دے ورکے جلائے جا رہے نے قرآن مجید نو ختم کیتا جا رہے ہے ایک تو اڈے ورگے درویشان دی مسجد ہے کولوں دی انگریز دا میرے برادر ایک وزیر گزر دا ہے تے ویکھ دے کن اکھاں تو نبینا حافظ ہے 11 تے 12 سال عمر ہے قرآن مجید دی تلاوت کر رہے ہیں وہ دیکھ کے انگریز دا وزیر آکے آندہ ہے اوہ انگریز مان لیا تو قرآن مجید دے نسخے تے جلا سکتا ہے لیکن قرآن تینا دے سینیاں وچ محفوظ ہے نبی نے بندے دے معزبان وچ بھی اللہ نے وہ دے سینے دی اندر بھی یہ دی حفاظت کیتی ہے ساتھیو پتہ ہے لگیا کہ قرآن مجید میرے برادر غور کر لے وہ بدلا ہے زمانہ بدلے گا زمانہ لاکھ شاہوں کو بدلتے دیکھا ہے شاہی کو بدلتے دیکھ لیا بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا مولانا نذیر احمد حافظ عبد المنان وزیر آبادی رحمت اللہ علیہ غور فرمانا اکھاں تو نبی نے اکھاں تو نبی نے اکھاں تو نبی نے اللہ تو میرے برادر شاگرد اینا دے حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ ورگے اینا دے شاگرد حضرت مولانا اسماعیل سلفی رحمت اللہ علیہ ورگے اور مولانا اسماعیل زبیر رحمت اللہ علیہ ورگے آپ نبی نے لیکن رب دی رحمت حدیث دے حافظ اپنے وقت دی اندر قرآن دے حافظ تے والد محترم فوت ہو جاندے نے خواب دی اندر ملے کہنے لگے نذیر اور میرے بیٹے عبد المنان تو قرآن پڑھ دے جویں تو قرآن پڑھ دے اللہ میرے درجے انہیں بلندی کردہ جا رہی ہے اللہ اکبر کبیرہ ساتھیو
آؤ اپنے بچیاں نو قرآن دا حامل بناؤ۔ مولانا صادق سیال کوٹی رحمت اللہ علیہ دعا کر اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتاں نازل فرمائے۔ مولانا میر سیال کوٹی دی ہسٹری دیکھ، رمضان المبارک دا آغاز ہون والا ہے، اب بڑھڑی ماں میری ماں تے تیری ماں نو بھی اللہ انج دا شوق نصیب فرمائے۔ مسجد دے کولوں گزری، رمضان دا آغاز ہون والا ہے، مولانا میر سیال کوٹی رحمت اللہ علیہ دی ماں پوچھ دیئے مسجد دے خادمہ ذرا دستے صحیح کیڑے کاری دا انتظام ہوئے ہے، ساڑی اس مسجد دے اندر کیڑے حافظ نے سلانا ہے تے میاں کہن والا مسجد دا خادم گئندہ ہے۔ مولانا میر رحمت اللہ علیہ دی والدانو بی بی ابراہیم ایک حافظ ہے، انہیں تھے سنانا انتظام کر لیا گیا ہے تے ماں ہو کا بھر کے ہاتھ اٹھا لیندیت بے میرے برادر مسجد دے دروازے اگے اکھاں دی اندروں لڑیاں خواہ میرے برادر رون دیاں چلا لیاں کہنی اللہ سونیاں کدی وقت ہوئے گا میرا میر ابراہیم بھی قرآن سنائے گا۔ اللہ اکبر کبیرہ تے ماں نے دعا کی تھی ہالے آپ بیٹا حافظ نے او بچہ بھی مسجد دی چھت تے پھر رہا ہے۔ کہہ لگا امی جی کیوں رو رہے ہو؟ کہہ لگی بیٹا مینوں پتہ لگیا ہے تھے ابراہیم لڑکا کوئی کاری ہے انہیں سلانا ہے، کاش کہ کدی میرا یا ابراہیم میر یہ بھی قرآن سنن والا ہو جائے تے میں قرآن سنن والی ہو جاؤں۔ کہنے لگا میں پریشان نہ ہوئے کوشش کرنا میرا کم ہے، دعا کرنا تو اڈا کم ہے، محنت کرنا میرا کم ہے، رب دیاں رحمتانیاں میرے رب دا کم ہے۔ اللہ اکبر کبیرہ رات گزر گئی، صبح ویلے پہلا سپارہ لے کے بہ گئے، شام نو چن چڑھایا تے پورا میرے برادر ایک سپارہ یاد کیتا تے سنا دیتا، ادھر تری سپارے پورے ہو گئے تے رمضان دے بھی تری دن مکمل ہو گئے تے آ دیکھنا ماما دعا کر اللہ ساڑیاں ماما نو بھی اپنے بچیاں دی تربیت انج دی کرن دی انہاں واسطے دعاواں کرن دی تے بچیاں نو بھی اللہ قرآن دا حامل بنا لے وے، کیونکہ اللہ دے نبی علیہ السلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا حافظ قرآن آئے گا کہے گا اللہ جی آ میرا والد ہے، اللہ جی آ میری والد ہے، اللہ فرمان گے البس والدہ تاجن یوم القیامہ زوءہ من زوء الشمس، و فرشتے ہو اس حافظ دے والد تے والدانو جنت دے اندروں تاج پہنا دیو انج دی خوبصورتی والا تاج ہوئے کہ سورج تے چاند تو زیادہ ہو دی روشنی ہوئے تے نال کیا جائے گا حافظ قرآن انج کر 10 بندے جنہ تے جہنم دے آرڈر ہو گئے نے انہاں نو بھی نال لایا جو تیری معاونت کر دے سان۔ اللہ دے نبی علیہ السلام فرماندے نے تے پھر حافظ قرآن نو کیا جائے گا رتل کما ترتل القرآن فی الدنیا، انج قرآن پڑھ جویں دنیا تے قرآن پڑھدا سا جویں پڑھدا جائے گا جنت چ اللہ منزلہ الاٹ کردا جائے گا۔ میرے بچیو آؤ قرآن مجید پڑھیا کرو نا، اپنے گھراں دے اندر قرآن مجید دا اہتمام کرو، اور اگر کوئی چاہتا ہے میرا دل زندہ ہو جائے، اگر کوئی
چاہتا ہے کہ میرا رب راضی ہو جائے اج تو ہی قرآن مجید دی تلاوت کرو رمضان المبارک دے اندر اج 14واں روزہ ہے تے میرے برادر کم از کم 2 قرآن مجید تے ختم کرو دیکھ پھر اللہ کس طرح رحمتاں نازل فرمائے گا وآخر دعوانا